السلام علیکم، میں تہاڈا اپنا پیارا حسن رحمے والا۔ تے اج اپنی گل دا موضوع ہے کہ نسلی عورتاں، نسلی بیبیاں مار نہیں کھاندیاں۔ اس ٹاپک تے آپاں گل کراں گے۔ گل سنو، تہانوں گل دا سواد آئے گا، مزہ آئے گا۔ سنو فیر، اک سیگا پنڈ، اس پنڈ دا سی چودھری۔ اوہ بڈھا ہو گیا۔ اوہ سوچیا بئی میں بڈھا ہو گیا، نال بیمار وی ہاں، میں کی کراں؟ اوہنے اس طرح کیتا کہ اس آکھیا، جیہڑی میری پگ ہے نا، ایہہ میں رکھ دیندا اپنے منڈے دے سر تے، اپنے بیٹے دے سر تے میں پگ رکھنا۔ اوہنے چار بندے اکٹھے کیتے، اس پگ اپنے پتر دے سر تے رکھ دتی۔ پگ دا رکھن دا مطلب ایہہ ہوندا بئی ہن اوہ چودھری بن گیا۔ جس ٹائم چودھری بنیا نا، راتی پیو پتر بیٹھے، اوہدے ابے نوں آکھیا بئی پتر، آپاں چودھری آں تے اپنی رعیت بیٹھی ہوئی ہے تے اپنا ایہہ حق بندا ہے کہ آپاں اوہناں دا خیال رکھیے، اوہناں دے دکھ سکھ شامل ہوئیے۔ توں اس طرح کر، توں نا باہر دا گیڑا لا کے آ، بئی باہر ویکھ کے آ بئی کی حالات ہن اپنے عوام دے۔ اس آکھیا، ٹھیک ہے ابا جی۔ اوہ باہر گیا، تن چار گھر اس ویکھے، ہک گھر کول ٹپیا نا، اوتھوں آواز آئی کہ جی مینوں تے میرا گھر والا بڑا ماردا ہے۔ دوئی آکھیا، جی میرا وی سائیں مینوں بڑا مریندا ہے تے میری بڑی بے عزتی ہوندی ہے۔ تیسری بی بی آکھیا بئی ایسی گل نہیں ہے، خاندانی عورتاں مار نہیں کھاندیاں، مار اوہ عورتاں کھاندیاں نیں جنہاں وچ خود وچ عیب ہوندے نیں، تے اپنیاں سنگتاں توں مار کھاندیاں نیں، اپنے کرتوتاں توں مار کھاندیاں نیں۔ تے نسلی عورتاں مار نہیں کھاندیاں۔ اوہ سن کے بڑا حیران ہویا کہ بئی نسلی عورتاں کیویں نہیں مار کھا سکدیاں، چکر کی ہے بئی اوہ کیوں نہیں مار کھاندیاں؟ اوہ سن کے نا واپس چلا گیا۔ اس جا کے آکھیا اپنے ابے نوں، ابا جی، میں ایہہ سن کے آیا، ایہہ گھروں اپنے پنڈ دے گھر ہے، اوتھوں میں سن کے آیا نسلی عورتاں مار نہیں کھاندیاں۔ چار بیبیاں بیٹھیاں ہوئیاں نیں، اوہ ایہہ گل کردیاں پئیاں بئی مینوں میرے گھر والا ماردا ہے۔ دوئی آکھیا، مینوں وی میرا سائیں ماردا ہے۔ تیسری بولی، اس آکھیا، نسلی عورتاں مار نہیں کھاندیاں، مار عورتاں اوہ کھاندیاں نیں جنہاں نے کوئی کرتوت کیتے ہوون، جنہاں نے سنگتاں گندیاں ہوون، یعنی کہ شعور عقل نہ ہووے، اوہ عورتاں مار کھاندیاں نیں۔ ابے آکھیا بئی ایہہ پتر گل بالکل 100% ٹھیک ہے بئی نسلی عورتاں مار نہیں کھاندیاں۔ اس آکھیا، ابا جی، فیر اس طرح کرو، جیہڑا ہے نا اپنے پنڈ گھر، اوتھوں اک ساک دا پتہ کرو، یعنی کہ اک کڑی ویکھو جے ہے کوئی ویاہ دے قابل تاں۔ چودھری صاحب پتہ کیتا اوہدے ابے، تے اللہ کیتا اک لڑکی لبھ گئی۔ اوہ ویاہ کے اپنے گھر لے آئے۔ کوئی 2 مہینے پئے تے چودھری صاحب سوچیا بئی میں اس لڑکی دا امتحان لینا، میں ایہنوں پرکھنا بئی نسلی عورتاں کیویں مار نہیں کھاندیاں۔ میں ایہنوں کٹساں، میں کوئی بہانہ لا کے نا ایہنوں ماراں گا، ایہنوں کٹاں گا۔ تے اوہنے اس طرح کیتا، اوہ اک نا وڈی ساری لے کے آ گیا مچھی۔ اس آکھیا بئی لے بئی ایہنوں پکا، تے میں جاندا پیا کھیتاں چ ہل واہن واسطے، تے توں پکا تے میں واپس آؤنا نا تے مڑ آپاں کھانا کھاواں گے، روٹی کھاواں گے بہہ کے۔ اوہنے کہیا، ٹھیک ہے جی۔ چودھری صاحب ٹریکٹر لے کے چلے گئے ہل واہن واسطے، تے جیہڑا پچھوں آئی چودھرانی، اوہنے جناب صاحب مچھی دے کیتے تن حصے۔ اک حصے نوں اوہنے سالن پکایا، دوسرے حصے دا اوہنے تیل وچ تلیا مچھی نوں، تیسرا حصے دا اوہنے انگاریاں تے بھنی، کوئلیاں تے بھنی۔ چودھری صاحب شامی گھر آئے، سب توں پہلے اوہنے ہتھ دھوتے، منہ دھوتا، پیر دھوتے، سوہنا ہو کے منجی تے بہہ گیا۔ اوہنے کہیا، جی لے بئی کرماں والی، لیا کھانا کھائیے۔ اوہنے جی بڑے سوہنا چنگیرے چ پونا رکھ کے، اچار رکھ کے، نال مچھی رکھ کے، سالن مچھی تے رکھ کے اوہنے چودھری صاحب اگے پیش کیتا۔ چودھری صاحب نے ویکھ کے نا ایویں منہ وٹایا بئی ایہہ کیہڑا کھانا ہے؟ میں تے کھانی آہی بھنی ہوئی۔ تے اوہ مسکرائی، اس مسکرا کے آکھیا بئی کوئی گل نہیں، میں لیم نہیں بھنا ہویا کھانا۔ اوہ واپس گئی، اس جیہڑا دوآ حصہ پکایا سی مچھی دا بھن کے انگاریاں تے، اوہ لے آئی۔ چودھری صاحب ماڑی جیہی کھادی، اس مڑ منہ وٹایا تے نال بڑا حیران ہویا بئی بڑی گل ہے، میں تاں آکھیا بئی اس نوں مارساں تے ایہہ تے بھنی وی لے کے آ گئی ہے۔ اس ہور بہانہ لایا، اس آکھیا بئی نہیں جی، میں تاں کھانی آ جناب صاحب تلی ہوئی تیل وچ۔ اس آکھیا ہن پھس جاسیں۔ اوہ فیر مسکرائی، فیر اوہ اندر گئی، فیر اوہنے جناب صاحب اوویں اس طریقے نال چنگیرے چ پا کے دوبارہ روٹی نویں پا کے اوہ لے کے آ گئی تیل نال بھنی ہوئی مچھی۔ اوہ ویکھ کے بڑا حیران ہویا، واقعی بھئی نسلی عورتاں مار نہیں کھاندیاں۔ اس اتے گل کیتی بھئی لے بھئی اج ثابت ہو گیا ہے بھئی نسلی عورتاں، خاندانی عورتاں، بیبیاں مار نہیں کھاندیاں۔ اس آکھیا میں تینوں اک گل سنانا، جس ٹائم میں چودھری بنیا سوں نا، تے مینوں میرے ابے گھلیا ہی بھئی جا کے ویکھ کے آ باہرلے پاسے بھئی اپنی عوام دا کی حال ہے۔ تے میں تہاڈے گھر کول ٹپیا سوں، تے اوتھے میں ایہہ گل سنی آہی بھئی نسلی عورتاں مار نہیں کھاندیاں۔ تے اوہ لڑکی وی مسکرا کے اوہنے کہیا بھئی تینوں پتہ بھئی اوہ کون لڑکی آہی؟ اوہنے کہیا نہیں۔ اس آکھیا اوہ لڑکی میں ہی سیگی جنہے ایہہ گل کیتی بھئی نسلی عورتاں مار نہیں کھاندیاں۔ تے اس کہانی توں آپاں نوں ثابت کی ہوندا ہے؟ اس کہانی توں آپاں نوں پہلے گل تے ایہہ ثابت ہوندی ہے بھئی نسلی عورتاں، خاندانی عورتاں مار نہیں کھاندیاں۔ دوسری گل ایہہ ثابت ہوندی ہے کہ اپنیاں بیٹیاں نوں، دھیاں بھیناں نوں یونیورسٹی، سکول، کالجاں چ پڑھاؤ، لیکن پڑھان دے نال نال اوہناں دی اچھی تربیت کرو تاکہ اوہناں نوں ویاہ توں بعد اچھا سلیقہ ہووے، اپنے سائیں نال پیش آون دا، گھر والیاں نال پیش آون دا اچھا سلیقہ ہووے، اچھا کھانا پکانا آندا ہووے، تاکہ اوہ اپنی نسل نوں اچھے طریقے نال چلا سکن، اوہ آئے گئے دا وی اچھا خیال رکھ سکن۔ ایہہ میری درخواست ہے، میری بینتی ہے۔ بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔